خاتم النبیین حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اے ابن خطاب، اس ذات پاک کی قسم جس کے دست قدرت میں میری جان ہے، جس راستے پہ آپ کو چلتا ہوا شیطان پا لیتا ہے، وہ اس راستہ سے ہٹ جاتا ہے، وہ راستہ چھوڑ کر دوسرا راستہ اختیار کرتا ہے۔ صحیح بخاری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کے حال چال ہے؟ ٹھیک ہو؟ اج یکم محرم الحرام ہے، تے جیویں میں تہانوں آکھیا یکم محرم الحرام تے میں اپنا ولاگ ڈیلی دی ڈیلی اک جیہڑا ہے نا انشاءاللہ اپلوڈ کرساں۔ اج دی ویڈیو شروع کردے ہاں۔ دیکھو دیکھو کون آیا، شیر آیا، شیر آیا۔ ٹوٹل میرا بل ہے جناب 2244 روپیے، ٹیکس میں لگا 6000 روپیے، باقی 8244 بندا ہے۔ تے میرا بل آیا جناب 9769 روپیے، جرمانہ لا کے 9935 روپیے بندا ہے۔ دیکھو دیکھو کون آیا، شیر آیا، شیر آیا۔ یکم محرم دا دیہاڑا ہے تے بجلی دے بل آئے 10-10 ہزار روپیے۔ جنہاں اس محرم تے نہ ہی رونا نا، او وی روندے پئے ہن، او وی سوگ وچ ہن۔ سوگ ہونا چاہیدا، بھاویں جس حالت چ وی ہووے محرم دے اندر۔ تے بھلا ہووے واپڈا دا، پاکستان واپڈا زندہ باد۔ تے نال تسی ڈھیر ساریاں لعنتاں دے وی مستحق ہو۔ اللہ تہاڈی لمبی زندگی کرے تے لعنتاں وصول کردے رہو ساڈے کولوں۔ بدل چاڑھا ہے جناب سوہنے کر کے، تے نال ہے اللہ والا آ گیا وت اک واری۔ اے اللہ والا جس اس واری اج پھٹک اڈان آیا۔ ہاں جی۔ کدے؟ استاداں دے۔ استاداں دا پھٹک اڈان آیا۔ مولوی صاحب دے۔ میں تاں پر اونج ہی کم مکا دے۔ مولوی صاحب دے کڈھونا ہے۔ توں پھٹے تے پا کے نہانا یا پھٹے تیرے تے پا کے نہوائیے؟ ہیں؟ بابے وی نہانا نال۔ ہیں؟ بابے اللہ والے وی نہانا۔ اج آ جناب شیر، اے سارے شیر دے پجاری آن۔ اے ڈھلے ڈھلے ہوئے نا، او ویندے پئے کسے او اگے منہ دتے ہوئے، ہیں؟ بالکل اج نا ہر جگہ ڈھلی ہوئی پئی ہے۔ اے ویندے پئے اج بجلی توں بغیر رنے دا ہے۔ آہا ہا۔ اج بجلی بند ہے، رنے چل رہے ہیں۔ دیکھو دیکھو کون آیا شیر۔ نہیں نہیں، بجلی تے ہے۔ تہاڈے ہتھ اج رنے دے چل رہے ہیں۔ بڑا برف گولے اج۔ ہاں جی بھائی جان، پچھو، کے پچھنا تسی؟ جناب، اے ہائی لیول دے پٹواری آ، انہاں کول پچھو بجلی دی کے پوزیشن؟ خواجہ صاحب، خواجہ صاحب۔ خواجہ صاحب ہن، لیکن ووٹ نون لیگ دا تے نون لیگ والے جیہڑے پٹواری چ دیندے نے، ویکھیا؟ خواجہ صاحب بالکل کنفرم نون لیگ دے۔ ہاں جی، کتنا بل آیا تہاڈا؟ گھیو 1000 روپے کلو ہو جائے۔ آہا۔ بجلی نہ آئے۔ آہا۔ ووٹ نواز شریف۔ آئے ہائے ہائے ہائے۔ واہ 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 واہ۔ اچھا جی، تے کتنا بل آیا تہاڈا خواجہ صاحب؟ بل صرف آیا 8000۔ آہا، واہ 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 واہ۔ ٹینشن ہی کوئی نہیں۔ کوئی ٹینشن نہیں۔ نہیں، 8000 روپے ہی ہے۔ کوئی نہیں۔ نیرو نیر ہو جاوے، کوئی ٹینشن کوئی مسئلہ نہیں۔ کوئی مسئلہ نہیں جناب۔ ہاں جی۔ ہن تہاڈا آخری فیصلہ ہے؟ آخری فیصلہ۔ ووٹ کدا جناب؟ ووٹ نواز شریف دا۔ واہ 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 واہ۔ ہن تسی دسنا جی خواجہ صاحب ہن یا پٹواری؟ کمنٹ تے مینوں انتظار ہے۔ نہیں نہیں، او تہاڈا ویو ہے، اسی تے کمنٹاں چ بندے کول پچھ، تسی دسنا بھائی جان کمنٹ کر کے لازمی۔ اے جیہڑا بھائی کنڈ کر کے کھلوتے نے تے سو سیکرٹ سسٹم ہے، جس دی وجہ تے میں ویڈیو کدی نہیں بنائی۔ اعلان سماپت۔ بھائی، ساڈے تے بندے یقین نہیں کردے، پتہ نہیں ساڈے منہ تے پھدو لکھیا۔ بھائی افسوس کرن آئے نا بل دا، مندا نہیں ہے، گھروں آیا صرف اے ویکھن بئی تیرا بل کدے آیا، حیات دیاں رڑیاں تیریاں کتھے ہوئیاں نا، ساڈی کوئی نہیں مندا۔ اے کوئی کنفرم پٹواری جیہڑا ساڈی نہیں مندا۔ جی بھائی، نہیں بھائی، نیس بولنا۔ اسی بھائی جی من گئے ہاں۔ من گئے۔ بھائی بھلا ہووے، کیمرے دے سامنے منیا ہے۔ اسی بھائی کوئی نہ مننا۔ اسی من گئے۔ رنج ہو گئے۔ ہاں پٹواری، رل تے گئے ہاں، پر چس بڑی آئی ہے۔ اے سڑک ہے، اے ڈسپلے ہے، ایویں تے پئے ہو۔ ایس ڈسپلے توں بعد وت وی آہدن ساڈا کم کوئی نہیں، فوتگیاں پئیاں۔ ایہہ تے ویکھو، ایہہ وی کلاں دے ختم تے آئے ہوئے نیں۔ ایہہ وی آئے نیں، ایہہ 10ویں دے ختم تے آئے، ایہہ ویکھو۔ ایہہ آپ مولوی صاحب ہن، ویکھدے پئے۔ ایہہ مولوی صاحب ہے۔ وت تے آہدن ساڈے نال ایہہ ہویا۔ 10,000 اگے بھریا نے بل۔ مولوی صاحب دی دکان ہو گئی خالی تے میرے توں ہو گئے تھوڑے دور۔ مولوی صاحب دکان ادھر شفٹ کر لئی، ماشاءاللہ دکان آ سوہنی لبھ گئی نا۔ ایہہ مولوی صاحب پہلے ہزار ہزار دے انعاماں کمیٹی دے انجے ٹھوک دیندے آ۔ تے ہن لگے گئے۔ جی بھائی، ایہہ نہیں گل، دسیا؟ ہم اس بیان ختم ہو گئے۔ تے اس بیان تے اسی قلم بند کردے آں۔ ختم ہو گئے۔ شیر زندہ باد، شیر۔ شیر نہیں آندا۔ ہن میں تینوں دسدا، بھائی دی سنیہا دیکھ لیا، جیہڑا قصور ہے عمران خان دا قصور ہے، جیہڑے بل ڈھیر آئے۔ ایڈا وڈا ماشاءاللہ سر ویکھیا توں سر، بھائی صاحب ذرا منہ تے کریا۔ سر وڈا سر۔ جے تہانوں میری ویڈیو پسند آئی، ویڈیو نوں لائک کریا ہے، چینل نوں سبسکرائب لازمی کریا ہے، تے اوہ گھنٹے والا جیہڑا بٹن ہے نا، جے ہتھ سوکھے تہانوں دبا چھڑیا، جیویں ہی کوئی نویں ویڈیو آوے، تہانوں ضرور لبھے۔ رب راکھا۔